شہر مدینہ ویکھن حاجی چلے نے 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 سارے منگو دعاواں اج نو چلے نے اج سارے منگو دعاواں اج نو چلے نے شہر مدینہ ویکھن حاجی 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 چلے نے سارے منگو دعاواں اج نو چلے نے اج سارے منگو دعاواں اج نو چلے نے حاجی اکرمہ والا ویلا آیا ہے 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 پاک نبی نے تینوں در تے بلایا ہے اج پاک نبی نے تینوں در تے بلایا ہے شہر مدینہ ویکھن حاجی چلے نے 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 سارے منگو دعاواں اج نو چلے نے اج سارے منگو دعاواں اج نو چلے نے اج حاجی اکرمہ والا ویلا آیا ہے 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 پاک نبی نے تینوں کول بلایا ہے اج پاک نبی نے تینوں کول بلایا ہے اج پاک نبی نے تینوں کول بلایا ہے اج پاک نبی نے تینوں کول بلایا ہے تیرے تے احسان مدینے والے دا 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 اج تیرے تے احسان مدینے والے دا اج بن گئے تو مہمان مدینے والے دا اج بن گئے تو مہمان مدینے والے دا اج بن گئے تو مہمان مدینے والے دا پھر پہنچ کنارے رب دا شکر مناوی تو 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 اللہم لبیک کہتا جاوی تو اللہم لبیک کہتا جاوی تو پہنچ کنارے رب دا شکر مناوی تو پہنچ کنارے رب دا شکر مناوی تو پہنچ کنارے رب دا شکر مناوی تو پہنچ کنارے
اگر مناوی تو اللہم لبیک کہتا جاوی تو اللہم لبیک کہتا جاوی تو پھر طواف کری تو کعبے دا پھر گھم کے طواف کری تو کعبے دا پھر پج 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 کے آبے زمزم پیوی حاجیہ رج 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 کے